تحقیق اللہ تعالیٰ نے آسان فرمایا شکرے دے باسیا ایک احسان ہندہ ہے ایک نعمت ہندی گے نعمت اور چیز ہے احسان اور چیز ہے نعمت کنوں کیا جاندہ ہے سار اللہ دی عطا کردہ بڑی بڑی نعمت ہے کان بھی اللہ دی عطا کردہ نعمت ہے حضرات محترم دل بھی اللہ دی عطا کردہ نعمت ہے آنکھ بھی اللہ دی بڑی بڑی نعمت ہے ایٹی بڑی نعمت ہے ایک جھٹکا جا بندہ اللہ دی اس نعمت دا ذکر ہی کردہ ہے فرماتے نے قدرت بلو ایک کو ہو جاوے کانی کٹھی ہو کے آ جاوے پیران دی ڈھانے دنیا دے پیران دا لگ جاوے میلا گرو سارے آ جان ہر گردہ چیلا پھر زور لگا بے اکیلا اکیلا کدی بن نہ سکے گا ایک وقت دا ڈیلا جنک لی ڈیلا کوئی بنا بھی دبے گا وہ دینا دے کچھ بھی نظر نہیں پبے گا بنا من والا پھر بھی قیمت لبے گا جنہیں تینوں سب کچھ مفت بچی اتایا تو احسانوں دے دا کی مل پایا اللہ اکبر اللہ دی نعمت اکھ اور بھی بے شمار نعمتاں رب کائنات دیاں نے ایک مقام تھی اللہ رب العزت نے اپنی تمام نعمتاں دی ایک فہرست بیان فرمائی گے فرمایا الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بعصبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان اللہ اکبر اللہ توجہ کرنا خطرات تیزی وقار غور کر دے جانا دراؤ اللہ تعالیٰ نے بے شمار نعمتاں دا ذکر فرمایا رحمان کون ہے دل نو ترکن عطا کرن والا رحمان ہے کنانو سماعت عطا کرن والا رحمان ہے اکھانو بصارت عطا کرن والا رحمان ہے اور کائنات دے لوگوں ناکنو قوت شام عطا کرن والا رحمان ہے کائنات دے لوگوں دماغ نو سوچن دی قوت عطا کرن والا رحمان ہے لبانو تبسم عطا کرن والا رحمان ہے زبانو تکلم عطا کرن والا رحمان ہے اللہ تتلی دے پراتے پرٹ سجان والا رحمان ہے مہر نو دو نخرا عطا کرن والا رحمان ہے بلبل ترانا عطا کرن والا رحمان ہے کوئی نو سریلی آواز عطا کرن والا رحمان ہے ہاتھی نو طاقتور بنان والا رحمان ہے سانپ نو زہریلا پھکارا عطا کرن والا رحمان ہے شیر نو خون خاریدہ والد دسن والا رحمان ہے ہرن نو پھرتی عطا کرن والا رحمان ہے انڈے دے اندر چودہ پیدا کرن والا رحمان ہے ماں دے بطن دے اندر حضرت آدم نو رزق پہنچان والا اللہ حضرت جناب ابن آدم نو روزی پہنچان والا رحمان ہے وہ کائنات دے لوگوں پھکے پانی تو مٹھے فروٹ پیدا کرن والا رحمان ہے سبد چارے تو گائے دے تھڑا دے وچو سفید دودھ پیدا کرن والا رحمان ہے اللہ دریاواں دے اندر
مچھلیاں نو سانس عطا کرن والا رحمان ہے زمین دے دامن تے پھلاں دی چادر چڑھان والا رحمان ہے زمین بنان والا رحمان ہے گاڑ کے بولو آسمان بنان والا رحمان ہے رحمان ہے رحمان ہے اللہ اللہ واشانا رب رحمان دیا او واشانا رب رحمان دیا او کم ستی اسمان کلارے نے جگمگ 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 کرتے تارے نے او کیویں سورج دے لشکارے نے او کیویں کرنا چن نوران دیاں باشانا رب رحمان دیاں باشانا رب رحمان دیاں اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ فرمایا لقد من اللہ علی المؤمنین اللہ تعالیٰ نے بڑا بڑا احسان فرمایا حضرات تیزی وقار نعمت اور چیزیں احسان اور چیزیں آنکھ اللہ دی بڑی بڑی نعمتیں جنہیں تسی بندے اکھاں والے بیٹھی ہو اللہ دیاں بڑیاں بڑیاں نعمتیں لے کر کے بیٹھی ہو لیکن ایک نعمتیں ایک احسان ہے آنکھ اللہ دی نعمتیں تے روشنی اللہ دا احسان ہے آنکھ ہو دو بیکھے گی جد روشنی ہوئے گی جد روشنی نہیں ہوئے گی جد آنکھ بیکھ نہیں سکے گی جنہیں بندے تسی بیٹھی ہو ناؤ تمام تر لیٹاں بند کر دیتیاں جان روشنی دے تمام تر ذرائع ختم کر دیتے جان تو آٹے جو کوئی بندہ بھی بیکھ نہیں سکے گا حالانکہ اکھاں موجود نے پھر بھی بیکھ نہیں سکے گا کیوں نعمت ہے پر احسان کوئی نہیں حضرات تیزی وقارن توجہ کرنا جب اللہ نے انسان دے چہرے تے دو اکھاں لگائیاں یہ بھی اللہ نے انسان دے دل دیاں بھی دو اکھاں بڑھائیاں حضرات تیزی وقار جو بندہ چہرے بالیاں اکھاں بیکھدا ہے انہوں بصارت کہندے نے جو بندہ دل بالیاں اکھاں بیکھدا ہے انہوں بصیرت کہندے نے انسان دی بصارت دھوکا کھا سکتی ہے انسان دی بصیرت دھوکا نہیں کھا سکتی وہ جویں چہرے تے لگیاں دو اکھاں نوں روشنی دی ضرورت ہے ایویں دل وچ لگیاں دو اکھاں نوں بھی روشنی دی ضرورت ہے شیخ اوپرے دے باسیاب اے جڑیاں اکھاں چہرے تے لگیاں نے اے دی روشنی اللہ نے سورج نو بنایا ہے تے جڑیاں اکھاں دل والیاں نے او دی روشنی اللہ نے محمد رسول اللہ نو بنایا ہے میرے پیغمبر روشنی بن کر کے آئے جی کہہ لو سورج نے دنیا چمکائی ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے قیامت تک آن والے لوکاں دے دل چمکا دیتے ہیں اللہ اکبر اللہ تائی تے حضرت علامہ اقبال طلب کر کے فرماتے ہیں حضور آئے تو سر آفرین چھپا گئی دنیا اندھیروں سے نکل کر روشنی میں آ گئی دنیا بجھے چخروں کا زنگ اترا ستے چخروں پہ نور آیا حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا توجہ کرنا حضرات کسی وقت تسی کہو گے
असी पेंडू बंदे बोलते आए हैं ते तू सानू शेर जनाब उर्दू दे सुनाई जाना है मैनू पंजाबी दे भी आंदे ने तुसी गुस्सा ना करो मैं भी सुना देना ओ सारे जग विच ओ सारे जग विच ओ सारे जग विच ए मैं शेर पढ़ी जाना कदी पंजाबी दे पढ़ना कदी उर्दू दे पढ़ना ते मैं वेखदा पिया तुसी बोलदे नहीं इंज लगदा सारे ही सामने इंग्लिश बोलण वाले बैठे हैं जे ते शेर सुन के तुसी सारे कहो सुभान अल्लाह ते फिर मैं मन्नांगा भी वाकई पंजाबी बैठे हो उर्दू बोलने वाले बैठे हो पाकिस्तानी बैठे हो ते जे तुसी बोले ही ना ते फिर मैं समझांगा भी ओ अमेरिका वालों आए ने सारे हैं वेख ले नहीं हुण भला बोलदे जे कि नहीं बोलदे ओ सारे जग विच ओ सारे जग विच ओ सारे जग विच होई रोशनाई ते मक्के विच चन्न चढ़िया वो सारे जग विच अज मैं दोहराना नहीं अज मेरे को टाइम थोड़ा है वो सारे जग विच अज तुहाडा दिल करे बोलो दिल करदा ना बोलो अज खुली छुट्टी है मेरे को टाइम कोई नहीं तुहानू बुलाउण दा तुहानू मोहब्बत तो आपे बोलोगे नबी पाक नाल वो सारे जग विच वो सारे जग विच वो सारे जग विच होई रोशनाई ते मक्के विच चन्न चढ़िया मक्के विच हुल खुशबूआं दे हुल गए मक्के विच हुल खुशबूआं दे हुल गए शेखू पूरे वाले सुभान अल्लाह कहना भुल गए अल्लाह अल्लाह मक्के विच हुल खुशबूआं दे हुल गए मक्के विच हुल खुशबूआं दे हुल गए अल्लाह दियां रहमतां दे दरवाजे खुल गए अल्लाह दियां रहमतां दे दरवाजे खुल गए है जे रहमत है जे रहमत है जे रहमत रिम जिम लाई ते मक्के विच चन्न चढ़िया अल्लाहु अकबर फरमाया लक़द मन्नल्लाहु अलल मुमिनीना इन भी छड़ देने आओ इद बासा फीहिम इन भी छड़ देने आओ रसूलन मिन अनफुसिहिम बस इन्हीं गल करके गल मुकाने आओ फरमाया रसूलन मिन अनफुसिहिम रसूल भेजी आए इन्हां दे विचों भेजी आए रसूल भेजी आए इन्हां दे विचों भेजी आए और मेरे नबी बशर ने बोलो नबी पाक सारे बोलो अल्लाह दे पैगंबर बशर बन के आए लेकिन एदा माना ये नहीं लेना कि नबी पाक नू बड़े भरा जिना समझते ने माद अल्लाह ना ना खदराते सी वकारे गल गलत है मैं कहा करना हां चौच करके खड़ा नू मारो गोली जेड़ा समझे कि नबी पाक दी अजमत इंजी है जिवें बड़े भरा दी है माद अल्लाह मेरे पैगंबर दा शान उच्चा मेरे पैगंबर दा नाम उच्चा मेरे पैगंबर दा रुतबा उच्चा मेरे पैगंबर दा मकाम उच्चा मेरे पैगंबर दी सीरत आला मेरे पैगंबर दी सूरत आला मेरे पैगंबर दा रुतबा आला मेरे पैगंबर दी जलवत आला मेरे पैगंबर दी खलवत आला मेरे पैगंबर सलात व सलाम दा एक एक जनाब तरीका ते एक अदा ते कौल ते फेल ते तकरीर ते हदीस आला अल्लाहु अकबर अल्लाह तवज्जो करना अल्लाह ते जीवकार गौर कर दे जाना दराओ मेरे पैगंबर दा मुकाम बड़ा ऊंचा है मैं तेज कहा करना वाओ अल्लाह दा कुरान कसम चुक चुक के मेरे पैगंबर दा रुतबा बयान करदा है फरमाया ला अमरू का महबूबा तेरी विदात दी कसम है ला अमरू का महबूबा तेरे बचपन दी कसम है ला अमरू का महबूबा तेरे लड़कपन दी कसम है ला अमरू का महबूबा तेरी जवानी दी कसम है ला अमरू का महबूबा तेरे सफरा दी कसम है ला अमरू का महबूबा तेरे हदरा दी कसम है ला अमरू का महबूबा तेरी डाला दी कसम है नाम रुका महबूबा तेरे नहारा दी कसम है नाम रुका महबूबा तेरे जहाज दी कसम है नाम रुका महबूबा तेरे किताल दी कसम है नाम रुका महबूबा तेरे बदर दी कसम है नाम रुका महबूबा तेरी उहद दी कसम है नाम रुका महबूबा तेरी सुलह हुदैबिया दी कसम है नाम रुका महबूबा तेरे
فتح مکہ دی قسم ہے نام روکاؤ محبوبہ بیت رضوان دی قسم ہے نام روکاؤ محبوبہ خیبر دی قسم ہے نام روکاؤ محبوبہ حنین دی قسم ہے نام روکاؤ محبوبہ تیرے سجدیاں دی قسم ہے نام روکاؤ محبوبہ تیرے قیام دی قسم ہے نام روکاؤ محبوبہ تیرے قعود دی قسم ہے نام روکاؤ محبوبہ تیرے سجود دی قسم ہے نام روکاؤ محبوبہ تیری ظہر دی قسم ہے نام روکاؤ محبوبہ تیری عصر دی قسم ہے نام روکاؤ محبوبہ تیری مغرب دی قسم ہے نام روکاؤ محبوبہ تیری عشاء دی قسم ہے نام روکاؤ محبوبہ تیری فجر دی قسم ہے نام روکاؤ محبوبہ تیری تہجد دی قسم ہے نام روکاؤ محبوبہ تیرے قیام اللیل دی قسم ہے نام روکاؤ محبوبہ تیرے فرضاں دی قسم ہے نام روکاؤ محبوبہ تیرے جناب نفراں دی قسم ہے نام روکاؤ محبوبہ تیری مسکراہٹاں دی قسم ہے نام روکاؤ محبوبہ تیری آنسواں دی قسم ہے نام روکاؤ محبوبہ تیری خوشیاں دی قسم ہے نام روکاؤ محبوبہ تیرے غماں دی قسم ہے نام روکاؤ محبوبہ تیرے سفراں دی قسم ہے نام روکاؤ محبوبہ تیری نینا تے نہاراں دی قسم ہے نام روکاؤ تیری جلوت دی قسم نام روکاؤ تیری خلوت دی قسم نام روکاؤ تیرے ظاہر دی قسم نام روکاؤ تیرے باطن دی قسم نام روکاؤ تیری اول دی قسم نام روکاؤ تیری آخر دی قسم نام روکاؤ ابتدا دی قسم نام روکاؤ انتہا دی قسم نام روکاؤ سونیا تیرے مکے دی قسم ہے نام روکاؤ سونیا تیرے مدینے دی قسم ہے اللہ توجہ کرنا خدرات تیزی وقار رسولا من انفسہم رسول بھیجیا ہے انہاں دے وچوں بھیجیا میرے نبی بشر نے سارے بولو میرے نبی ہاتھ چکے بولو آخری تک بندہ چکے میرے نبی میں تو انہوں گل یاد کروانا چاہنا ذرا گج کے بولو آواز ہے تو اڈی سارے دی میرے نبی بشر نے اور میرے پیغمبر سید البشر نے یہ مانا کو کل بندہ ہی نہ کردہ پھرے لو جی بڑے پراج نہ کہہ گیا ماد اللہ سغفر اللہ اللہ زبان سے کیڑے پیجنوں دو بدبخت دے جنہا میرے پیغمبر بڑے پراج نہ سمجھے نہ میرے پیغمبر در رتبہ اتنا بلند دے ادھر ویکھوں میں تو انو رتبہ ایک اور طریقے رلدسا پھر گل مقادمہ فرمایا علم نشرح لکا صدرک وبزانا انکا بدرک والذی انکا دہرک ورفانا اللہ کا ذکرک ورفانا اللہ کا ذکرک ودان اندر تذکرہ میرے پیغمبر دا ورفانا اللہ کا ذکرک تکبیر اندر تذکرہ میرے پیغمبر دا ورفانا اللہ کا ذکرک نماز اندر تذکرہ میرے پیغمبر دا ورفانا اللہ کا ذکرک دعا اندر تذکرہ میرے پیغمبر دا ورفانا اللہ کا ذکرک قرآن اندر تذکرہ میرے پیغمبر دا ورفانا اللہ کا ذکرک تورات اندر ذکر میرے پیغمبر دا ورفعنا اللہ کا ذکر کے انجیل اندر ذکر میرے پیغمبر دا ورفعنا اللہ کا ذکر کے زبور اندر ذکر میرے پیغمبر دا ورفعنا اللہ کا ذکر کے الواح موسیٰ اندر ذکر میرے پیغمبر دا ورفعنا اللہ کا ذکر کے صحف ابراہیم اندر ذکر میرے پیغمبر دا ورفعنا اللہ کا ذکر کے پہلیوں تک ذکر میرے پیغمبر دا ورفعنا اللہ کا ذکر کے حساب و کتاب دے درمیان جناب قبر وچ ذکر میرے پیغمبر دا ورفعنا اللہ کا ذکر کے میدان محشر کے ذکر میرے پیغمبر دا ورفعنا اللہ کا ذکر کے او تھا نہیں جتھے میرے سونے دا نام نہیں ہے اللہ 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 فرمایا کائنات دے لوگو اللہ رب العزت فرماتے نے رسولا من انفسہم رسول بھیجیا ہے انہاں دے وچوں بھیجیا ہے ذرا سارے بول کے جواب دو اونچی آواز نال میرے نبی بشر نے بولو سارے میرے نبی اونچی بولو میرے نبی بشر نے پر سید البشر نے ایدہ مانا کو کلے نہ کر لوے اللہ دے پیغمبر میں جو سمجھ گیا جی میں کو عام بندہ نا جی نا اس بندے نو کوڑ پہ جائے وہ جڑا میرے پیغمبر صلاۃ و سلام دے بارے عقیدہ رکھے میرا عقیدہ ہے وے میرے پیغمبر دا رتبہ بڑا بلند ہے آخری ایک گل دساں گل مکا جاوا ورفعنا اللہ کا ذکر کے اللہ تیزی وقار
جڑی فجر دی اذان ہے نا فجر دی اذان تو لگ کے ظہر دی اذان تک درمیان دا جڑا حصہ ہے وہ تقریباً 8 گھنٹے دا ہے یا 8.5 گھنٹے دا فاصلہ ہے درمیان اندر سب تو پہلا اذان فجر دی انڈونیشیا دے اندر سب تو پہلے اذان فجر دا وقت ہوندا ہے اور کائنات دے لوگوں جناب انڈونیشیا دے مشرقی جزائر دے اندر اذان فجر گونجدیاں جکارتا دے اندر پہنچ دی گئے جکارتا تو اذان فجر گونجدیاں سری لنکا دے اندر پہنچ دی گئے یہ سارے علاقہ اذان فجر دا وقت 1.5 گھنٹے دا ہے 1.5 گھنٹے دی مسافت تو بعد اذان فجر برما دے اندر برما تو بعد اذان فجر جناب بنگال اندر بنگلہ دیش اندر اور پھر اذان فجر جناب کائنات دے لوگوں ڈھاکہ دے اندر اتھوں تک پہنچ جا اذان فجر دا پھر دورانی 1 گھنٹے دا ہے حضرات زیبا کار ڈھاکہ جو پھر اذان فجر انڈیا دے اندر کلکتہ دے اندر اذان فجر گونج دی گئی کلکتہ تو بعد کشمیر جموں دے اندر اذان فجر سری نگر دے اندر اذان فجر دا وقت ہو جاتا ہے سری نگر تو جناب اذان فجر پھر پاکستان دے اندر سب تو پہلا شکرگڑھ دے اندر شکرگڑھ دے قریب ایک گاؤں ہے اس گاؤں دا نام بڑا بھائی ہے بڑا بھائی گاؤں تو اڈے چکئی جان دے ہون گے بڑے بھائی تو پاکستان دا سٹینڈرڈ ٹائم شروع ہوتا ہے یعنی انڈیا تو بعد سب تو پہلے سورج دیاں کرنا بڑے بھائی پنڈ اندر پیدیاں نے لہذا انڈیا تو بعد سب تو پہلا اذان فجر دا وقت تحصیل شکرگڑھ دے اندر پھر ظفرآباد دے اندر پھر ناروباد دے اندر اذان فجر پھر اذان فجر جناب گجرآباد دے اندر پھر اذان فجر تیرے علاقے لاہور دے اندر پھر اذان فجر فیصل آباد دے اندر پھر اذان فجر مچر جناب پنجاب دے بستی علاقہ چو گزر کر کے چل دیاں اذان فجر پھر جناب کراس کر دی سندھ دے علاقے وال جا دی گئے شکرگڑھ تو لگ کے اذان فجر چل دیاں پھر سندھ پہنچ دی گئے کراچی دے ساحل سمندر دی اذان فجر پہنچ دیئے 40 منٹ دا فرق ہے 40 منٹ تک تیرے پاکستان دے اندر اذان فجر گونج دی رہی گئے شکرگڑھ تو چل کے اذان فجر 40 منٹاں تے کراچی دے جناب ساحل سمندر تے پہنچ دی گئے اور پھر 40 منٹاں تو کراس کر کے اذان فجر پھر افغانستان دے اندر پھر اذان فجر جناب تمام اندر پھر اذان فجر چل دیاں کائنات دے لوگوں عربی مبارک دے اندر گونج دی گئے یہ پھر جناب 1 گھنٹے دا فاصلہ درمیان دے اندر پھر عربی مبارک دے اندر اذان فجر پہنچ گئی حضرات زیبا کار عربی مبارک تو مراد یعنی دبئی اندر اذان فجر دا وقت ہوندا ہے کویت اندر اذان فجر دا وقت ہوندا ہے یہ سارے جناب ملکاں دے اندر اذان فجر گونج دی گئے پھر سعودی عربیہ دے اندر اذان فجر دا وقت ہوندا ہے 1 گھنٹے دی مسافت دے درمیان ہے 1 گھنٹے تو بعد اذان فجر سعودیہ کراس کر دی گئے پھر اذان فجر جناب ایران اندر شام اندر عراق اندر انہاں سارے علاقے اندر اذان فجر گونج دی گئے انہاں علاقہ چ اذان فجر گونج دیاں حضرات ذی وقار پھر گوریاں دے ملکاں میں داخل ہوندی گئے درمیان اندر 1.5 گھنٹے دا فاصلہ ہے 1.5 گھنٹے دے فاصلے تے پھر اذان فجر یو کے دے اندر پھر اذان فجر جرمنی دے اندر پھر اذان فجر اٹلی دے اندر اور پھر اذان فجر ان علاقیاں چو کراس کر کے حضرات ذی وقار پھر چلی جاندی ہے جناب امریکہ اندر امریکہ تو پھر جناب ترکی اندر استنبول اندر 1.5 گھنٹے دی مسافت ہے اذان فجر چل دیاں امریکہ دے اندر انڈے تے پہنچ دی گئے 8.5 گھنٹے تو بعد اذان فجر جدو امریکہ دے اندر گونج دی گئے ادھروں پچھو اذان ظہر دا وقت انڈونیشیا دے اندر ہو جاندا ہے اتی اذان فجر امریکہ دی گونج رہی ہے پچھو اذان ظہر دا وقت انڈونیشیا دے اندر ہو گیا ہے اور ماننا شیخو پورے دے باسیا رب دی زمین تے اللہ دی زمین تے 1 منٹ بھی ایسا نہیں گزردا جس منٹ اندر میرے رب دا تذکرہ نہ ہوندا ہووے میرے رب دے حبیب دا تذکرہ نہ ہوندا ہووے ورفعنا لک ذکرک اللہ گل مکا جاوا سانو دسیا زمین آسمانہ نے اور ساڈے نبی دیاں اچیاں سارے بولو گے اور ساڈے نبی دیاں اچیاں اچھی اللہ سانو دسیا زمین آسمانہ نے اور سانو دسیا زمین آسمانہ نے ساڈے نبی دیاں اچیاں شاناں نے ساڈے نبی دیاں اچیاں شاناں نے ایہو دس دیاں
دس دیاں پنج اذاناں نے دس دیاں پنج اذاناں نے ساڈے نبی دیاں اچیاں شاناں نے ہن گل مکن لگی گے گواہی پیاں دیندیاں زباناں نے چھوٹیاں دیاں بڑیاں دیاں جواناں دیاں بڑیاں دیاں وہابیاں دیاں بریلویاں دیاں دیوبندیاں دیاں سب دیاں سجے کھبے ویکھو کیڑی زبان چوپے تے کیڑی گواہی دے رہی ہے ذرا سجے کھبے ویکھ کے پتہ کر لو کیڑی زبان چپ کھلوتی ہے کیڑا نہیں بولدا پیا ایک گواہی پیاں دیندیاں زباناں نے ساڈے نبی دیاں اچیاں شاناں نے ساڈے نبی دیاں اچیاں شاناں نے بولو بولو او ساڈے نبی دیاں اچیاں شاناں نے خالق کائنات دا قرآن ہے فرمایا ورفعنا لک ذکرک ورفعنا لک ذکرک ورفعنا لک ذکرک ماشاءاللہ یہ تھے قاری القرآن قاری محمد بنیامین عابد صاحب اب میں دعوت خطاب دے رہا ہوں مرکزی جمعیت اہل حدیث پاکستان کے نامور خطیب وکیل صحابہ قاری القرآن قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی ان کے آنے سے پہلے ذرا اپنی بیداری کا ثبوت دیجیے نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ